کہ وان دی منجی توتاں تھلے ڈاہ کے سارے بہندے ساں، سدھی ڈینگی ہک دوجے نوں چنگی ٹھوک کے آہدے ساں۔ تتا ٹھڈا اک دوجے دا سینہ تان کے او ساہندے ساں، بھاویں جیڈے رسے ہونے اکو تھاویں بہندے ساں۔ تے گھت ونگاراں کنکاں وڈھ کے رل مل سارے او گاہندے ساں، حقہ چنگا ٹھا کے دھرنا رل کے سوٹے لاہندے ساں۔ تے چنگی جوگ ہلاں تے جو کے ہل سوکتے واہندے ساں، چنگے داند نوں گانی بنھنی، مجھاں نوں ٹل پاندے ساں۔ تے کنڈاں وچوں گھاہ چراؤنے، او جنگلاں وچ جا راہندے ساں، باکاں لا کے بتی ٹنگنی، ہو دا بوکا لاندے ساں۔ تے رب اپنے دا شکر منا کے بے فکرے ہو جاندے ساں۔ بو بو ہونی چھویاں چا کے مار کے للکر جاندے ساں۔ آیا بیلی تگڑا ہوویں، او بیلی نوں سد آہندے ساں، تسے نوں سد ددھ پیواؤنا، بھلے نوں راہ لاندے ساں۔ تے دھی دے سر تے اتلے رکھنے، او بھیناں دا ناں کھاندے ساں۔ جے کوئی بیلی تسا ہونا، مجھاں توڑ اپڑاندے ساں۔ تے لوڑ دے ویلے کنڈ نہ کرنی، او پڑ دے وچ ہی ڈھاندے ساں۔ بے وقتے نہیں اپڑے پڑ وچ، او راتاں چیر کے جاندے ساں۔ تے تگڑے اگے سر نہیں سٹیا، او نیویں توں کھب کھاندے ساں۔ ساڈا ویلا او ایہہ سی پترا، رڑیاں تے سو جاندے ساں۔ تے سچ دا ساتھ ہمیشہ دتا، جھوٹے نوں سمجھاندے ساں۔ ایویں ہی یار سمی نہیں رہندے، کڈھ کلیجہ ڈاہندے ساں۔ تہاڈا اپنا ویر سمیع اللہ قادری، سمیع ولاگ یوٹیوب چینل توں تہاڈی خدمت دے وچ حاضر ہے۔ نظم دا عنوان ہے سانجھے ساہ۔ پنڈاں دی سانجھ جدوں دی کھڑی گئی ہے نا، اودوں دا او سواد، او گلاں مک گئیاں نیں جیہڑیاں اسی اپنے وڈکیاں کولوں سندے آئے۔ ایہہ نکا جیہا اک چارہ ہے پنجاب دی اس ثقافت نوں اجاگر کرن دا۔ جدوں کی کھڑیجی اے، اودوں دے ساڈے جیہڑے معاملات نیں، او ہک پیج تے نہیں رہے۔ مغرب نے ساڈے کولوں ساڈا کلچر کھوہ کے سانوں اک ایسے کھوہ وچ سٹیا ہے کہ ہڈوں کھڑی گئے آں۔ آؤ، ہک دوجے نوں لبھیے، او سانجھاں لبھیے، او اخلاقی قدراں لبھیے جیہڑیاں کھڑا بیٹھے آں۔ اج دا دیہاڑا بڑا نیک دیہاڑا ہے۔ 21ویں شریف دا ختم شریف ہے۔ دیسی فوڈز the title اس وجہ توں رکھیا ہے کہ سگھنے ددھ وچ، مجھاں دے خالص ددھ دے وچ کھیر پکدی پئی ہے، نال گھر دی منجی جیہڑی ہے، اس دا چھولیاں والا جیہڑا پلا ہے نا، او بندا پیا۔ لنگر شریف دا باقاعدہ الحمدللہ جس طرح ہر مہینے اہتمام ہوندا ہے، اسے طرح کیتا جا رہیا ہے۔ ایہہ جگہ جتھے میں اس ٹائم موجود ہاں، اس جگہ دا پرانا ناں چھٹڑ قلعہ ہے، جنہوں بابا جی عبدالخالق قادری قلندری نقشبندی اسماعیلی صاحب نے آستانہ عالیہ قادریہ غوثیہ دا ناں بخشیا۔ ایہہ کھیڈ بابا جی نے کیویں کھیڈی؟ آؤ، مختصر جیہی گل تہاڈی خدمت وچ پیش کرنے آں۔ بابا جی دا تعلق جٹ قبیلے دے نال ہے، تحصیل تاندلیانوالہ، ضلع فیصل آباد، لہندے پنجاب دا ایہہ او علاقہ ہے، چک نمبر 429 گ ب۔ اک سرکڈھواں پنڈ ہے۔ بابا جی نے راہِ سلوک تے اپنی زندگی نوں انج وقف کیتا کہ پچھاں ہٹ کے پچھلی زندگی الے فیر جھاتی نہیں پائی۔ کیوں جو صوفیاء نے ہمیشہ اپنیاں زندگیاں اسلام دے ناں تے، اسلام دے راہ تے وقف کیتیاں، تاں انہاں نوں واقفیت ملدی ہے، تاں ایہہ لوگ عارف بندے نیں، معرفت رکھدے نیں۔ کیوں جو ساری جنگ ہی اپنے آپ نال ہے، ہر قدم اپنے نفس دے خلاف چلنا ہوندا ہے۔ رنگ، نسل، زبان دی قید وچوں نکل کے خالق اور مخلوق دی گل کرنی، ایہہ بڑی اوکھی ہوندی ہے۔ ایہہ او روحاں ہی کردیاں نیں جیہڑیاں رب دے نال مخلص نیں، اس دے محبوب دے نال مخلص نیں۔ تے ساڈی ایہہ خوش بختی ہے، سانوں ایہہ گھاڑو ساڈے پنڈ وچ ہی مل گیا۔ بہت بہت شکریہ۔ ایہہ ویڈیو کیہو جیہی لگی ہے، کمنٹ باکس وچ ضرور دسنا ہے۔ ویڈیو نوں لائک we کرو، شیئر وی کرو، چینل نوں سبسکرائب کرنا نہیں بھلنا۔ بیل آئیکن دے بٹن نوں دبا لو تاکہ آؤن والی ویڈیو تہانوں آسانی نال مل سکے۔ تہاڈا اپنا ویر سمیع اللہ قادری۔ فی امان اللہ۔